آج دی جری ہستی آج دی شخصیت وسیب زادہ سریکی وسیب دا ایک سنجاپو شاعر تقریباً عرصہ 20 سال تو جرا سریکی ادب دی خدمت کرنا کھڑے تو آج سامنے بیٹھن سارے بھرا سائیں فیاض برمانی صاحب ڈاکٹر فیاض برمانی صاحب آج ایسا انہیں گال بہار کرے سوں اور تسا سارے بھرا میں گسنوں ویسوں کیا حال ہے فیاض خان؟ دعائے سہیں اللہ ٹھیک ہو خوش ہو گھر تکڑے مالک ہوئے دا احسان ہے دعائیں کرنا کیویں پہ گزر دی ہے؟ الحمدللہ ڈاڑی چنگی پہ گزر دی ہے تقریباً ذرا زور ڈالے سو جی بالکل اور کتنا عرصہ تھی گیا سی شاعری کرنے ہوئے؟ تقریباً 20 سال تھی گئے 20 سال تھی گیا ماشاءاللہ مستقل چیری کرے پاسی میں دے کیمرے دے سو جو دوست تو آگو دیکھن بیٹھے جی 20 بالکل سال تو استاد شاعر کا ہونے سی میرا جرا ابتدائی استاد صاحب ہیں وہ سید ارشاد حسن شاہ صاحب ہیں اور چٹیالے اچھا واہ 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 ان دے بعد ڈاکٹر ممتاز صاحب جویا صاحب جویا صاحب میرے بھی استاد ہیں بالکل اچھا اچھا ماشاءاللہ ایسی تو کتنا عرصہ تھی کہ شاعری کرنے ہوئے؟ تقریباً 20 سال 20 سال 20 سال ہے تو اپنی کتاب کیوں پہن کے نہیں ہوئے؟ ایک مسائل ہیں مہنگائی ہے صحیح اچھا جو مسائل ہیں والا نکے نکے بال ہیں صحیح دیکھنا پمدے سب شے کچھ یہ دیکھ اسی جرا شاعر 20 سال تو این معاش وسیب کو اپنی شاعری نال جگیندا کھڑے غربت اور مہنگائی دی وجہ تو او شدہ اپنی کتاب نہیں پہ چھپوا سکدا اے ہن سارے حالات اور اے ہن سارے ادارے جڑے شاعر دی نہ دیکھ بھال تے نہ اون دی کلام دے حوالے کوئی ہیلپ تھیندی پئی ہے ویسے تو صورتحال تمہارے سامنے سارے پورے معاشرے دا جڑے حالات ہے ہن اساں فیاض بھائی کی نے انہاں دا کلام سنسوں تے کلام میں ذاتی طور تے اون کلام کو پسند کرنا جڑے شاعر دے کلام دے وچ کیفیات ہوون خیالات ہوون سنن والے لوگ جا کیفیت تبدیل تھی وجہ ہوون تغیر اندہ ہوئے ذہن دے وچ سوال پیدا تھیندے ہوون او شاعری جری انسان کو غبی کر دے وے سست کر دے وے او شاعری چاس دی کائے نہیں ہوندی آج اساں فیاض خان دے کولوں انہاں دی شاعری سنسو اور تساں وی سنسو تے نال داد دیسو بسم اللہ سے فیاض خان بھائی جان ایک تے موجودہ حالات دے مطابق جی بالکل ایویں چند مصرے بسم اللہ اسرائیل دی ظلمت بھول گیا ہیں فلسطین اچ بھا انبالی ہے واہ اے کلمہ گو ساری مدد کو آؤ ہن تائیں فلسطین سوالی ہے ذرا نال ایمان دے داستاں صحیح کوئی نظر کرم تائیں بھالی ہے اسا نہ دے مسلمان ہی سے سارا جسم ایمان تو خالی ہے پے حملے تھیندن غیرت تیں نسے نہ گھندے اسا ڈر گئے ہیں ساریاں عزتاں پیا پامال تھیندن کیا کلمہ گو اسا مر گئے ہیں مظلوم دی مدد در راہ دے پڑھ پاک قرآن کو بھول گئے ہیں اسا نال فرعون دے پیار کیتے اسا رب رحمان کو بھول گئے ہیں ساریاں یاریاں نال یزید دہن اسا دین ایمان کو بھول گئے ہیں اسا پیسے نال جو پیار کیتے اسا عزت آن کو بھول گئے ہیں بے دین دے ہیں مکروز اسا ان دے حکم اتے اسا یس کیتے ساکو کھا گئے لالچ پیسے دی ساکو ڈالا ران بے حس کیتے ساکو ڈالا ران بے حس کیتے ایویں ایکد بند جے روس گئے تا ارمان نہ کرنا ہنجھوں کیر پرینتا نہیں ہن رات خیر دا نہیں تھی وے سب تھی سی خیر پرینتا نہیں دو چار قدم اندے در تائیں ہن پاند اتنا ڈھیر پرینتا نہیں ان کو آخر انت منا گھنسوں اندے فیاض کوئی پیر پرینتا نہیں اندے فیاض کوئی پیر پرینتا نہیں آجو او خلق عظیم دا مالک ہے کرے پیار کنہائے دے ہاں کر دے او ہاں کر دے جڑا کھل پوے مسکار کنہائے دے ہاں کر دے جڑا کجلی آنکھ وچ کجلے دی پاوے دھار کنہائے دے ہاں کر دے ایک فیاض صدا نہیں ہاں کر دا سردار کنہائے دے ہاں کر دے جڑا باں بیلی باں چھوڑی گئے وقت باں نل جھیڑے کیوں لیندی اندی مرضی دھوپ یا چھان دے وے دھوپ چھان نل جھیڑے کیوں لیندی جائیں جاتے اوندا ذکر تھی وے رو دھان نل جھیڑے کیوں لیندی کیوں فیاض کہیں تے ڈو ڈیندی ایویں کان نل جھیڑے کیوں لیندی بھاویں بھانج بنائی سکو بھن چھوڑی تیری زینت ہیں تیرے زیب وچ ہیں
हैं रौनक मेल ते मेलियां दी तेरे गल विच हैं पाजे विच हैं आहा तेरे ना दियां तस्बियां विरद साडा ना कहीं बे कूड़ फरेब विच हैं वाह वाह सकु फ्याज भावें जित खर्च करें हर वक्त जनाब दी जेब विच हैं हर वक्त जनाब वाह दी वाह जेब विच हैं वाह प्यादड़ वाह वाह सलाम मेहरबानी सही बिस्मिल्लाह मेहरबानी थी कमाल वजह शफीक कमाल मुफ्ता सही बंद थी वजह हाँ ओए जो सही साडा जै वेले तैं साथ सचे साथ सिर्फ शरीर दा सुहाहा वाह ना अख सूही आई दामन दी ना दामन नीर दा सुहाहा वाह तेरे शार शार दा हर बंदा शर शोर शरीर दा सुहाहा मेरा फ्याज जडन ने सुहा थिया ब्या कौन फकीर दा सुहाहा वाह वाह तेकु नेत आसमान दी जल्दी है अज टेक पो दहर सुम थी वाह हर कहर दे पहाड़ च मैं सुमदा तू सैद दे पहाड़ च सुम थी वाह तेकु दार दा क्या दंग दंग दा क्या कर आहर ते आहर च सुम थी तेकु पिपलियां फ्याज विछा देना अज अख दे शहर च सुम थी अज अख दे शहर च सुम थी